حکیم جان تو ذرا دھیان کر کے بی بی فاطمہ کے ڈیشان والی جوڑ توڑ کے موانا گل کڈا جوڑ توڑ کے موانا گل کڈا آیات ویکھ لصاف قرآن والی جوڑ توڑ کے موانا گل کڈا آیات ویکھ لصاف قرآن والی مظہر حیدری ایویں خاتون جنت دین دنیا دا فیض ورتان والی اج تین دن ہو گئے نے میرا کریم لج بالا کا نظر نہیں آ رہا زارا پاک پریشان نے حضرت سلمان فارسی پریشان نے صحابہ پاک نو کملی والے نظر نہیں آ رہے حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق آپ فرماندے نے تین دن ہو گئے نے اسی پہاڑی علاقے وال چلے گئے حضرت ابو بکر صدیق نے ویکھیا ایک بکریاں چارن والا بکریاں پیا چار دے بکریاں چار رہا ہے آپ نے فرمایا او بکریاں دے رکھوالے کتے امت دا رکھوالا نہیں ویکھیا اے بکریاں چارن والے آ دس کتے میرے آقا نو نہیں ویکھیا او کہندا نہ میں آقا نو جاننا نہ میں غلام نو جاننا آپ نے فرمایا تو کتے میرے محبوب نو نہیں ویکھیا آندا نہ میں محب نو جاننا نہ میں محبوب نو جاننا حضرت عمر فاروق نو غصہ آیا فرمایا دفع کرن یہودی نو کی پتہ نبی پاک دی کی شان ہے انہیں کہا جن اولاد نہ ہو تے میں ایک گل کرنا اج تین دن ہو گئے نے اس غار دے اندر ایک رون والا روندا ہے ایڈے درد نہ روندا ہے میریاں بکریاں نے چگنا چھوڑ دیتا ہے آ کے اس گھر دے سامنے کھلو جاندیاں نے سارا دن کھاندیاں پیندیاں کچھ نہیں دودھ کنے لو زیادہ دیندیاں نے آپ نے فرمایا انسانی تے میرے محبوب دی ہے اے انسانی تے میرے محبوب دیئے حضرت ابو بکر صدیق فرماتے ہیں میں اندر گیا ہن ذرا گل توجہ نال سنیا جے کوئی بندہ گل نہ کرے کوئی بندہ نعرہ نہ مارے گل ذرا اطمینان نہ سنو آپ فرماتے ہیں میں اندر گیا میں ویکھیا کملی والا رو رہا ابو بکر بھی رون لگ پے عمر فاروق بھی رون لگ پے دوسرے صحابہ بھی رون لگ پے ایتھے جس ٹائم تے سارے رو رہے نے کسی نے کہ یار انج نہ کرو تسی تے سرکار نو چپ کران آئے ہو جدوں نبی پاک نو روندیا ویکھیا تسی بھی رون لگ پے ہو کیا کی کریے کیویں کملی والا چپ کرے گا کہن لگے نبی پاک دی تھی زہرا نو بلایا جائے جدو نبی زہرا دا چہرہ ویکھے گا کملی والا خوش ہو جائے گا کملی والا چپ کر جائے گا ہن دل دے اندر خیال آندا کون جائے حضرت زہرا پاک نو لین واسطے سارے صحابہ بول کے نے سلمان تینوں نبی نے اپنی اہل بیت والوں کیا اے سلمان جڑا میری اہل بیت وچوں اے جا تو جا کے لے کے آ حضرت سلمان فرماندے نے میں جا کے دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون ہن سلمان دا جواب سن آپ فرماتے ہیں میں پردیسی سلیمان میں پردیسی سلیمان زارا کملی والے دا پتہ لگ گیا ہے زارا پاک جلدی نال کہندی نے بابا سلمان میرے ابا جی کتھے نے فرمایا زہرا بتول اج تین دن ہو گئے نے امت غم خار نبی غار دے اندر رو رہا ہے زارا میں تینوں لین واسطے آیا وا حضرت سلمان فارسی فرماندے نے جدوں زارا پاک باہر نکلیاں میری چیخاں نکل گئیاں میں ویکھنا کیاں زارا بتول نے جڑی اپنے اتنے چادر لئی ہوئی ہے انہوں بارہ ٹانکے لگے ہوئے نے آپ فرماندے نے میری چیخ نکلی یا اللہ کافراں دیاں بیٹیاں نو زرک برک لباس دینا ہے اے تیرے محبوب دی بیٹی ہے حضرت زارا بول کے کہندی نے سلمان میرے چادر دے ٹانکیاں وال نہ ویکھ میرے عرشاں دے چرچیاں وال ویکھ
میرے عرصان دے چرچیاں والویغ آپ فرماد نے جس ٹائم تے میں لے کے گیا سارے صحابہ اپنا ہو گئے ذرا پاگار دے اندر چلا گیا جا کے عرض کیتی بابا رولنا کیوں ہے میرا تے ویر بھی کوئی نہیں میرا تے ویر بھی کوئی نہیں بابا کیوں رونا ہے میرے نبی فرمایا بیٹی بھائی منکم الا واردھا کان علی ربی کا حتم مک دیا آیت نازل ہوئی ہے تیرے بابے دی کمر نو تروڑ دیتا ہے کیا بابا پھر چپ کر جا کملی والے روندے جا رہے نے زارا پاک نے انج کر کے اپنے دوپٹے نو ہاتھ پایا عرض کیتی مولا اگر میرے بابے دی امت نہیں بخشی جانی مالکا اج میں اپنے باپ دے کول کھلو کے دعا کراں گی اجے زارا بتوں لینج کر کے چادر وال ہاتھ کیتا اے اتوں آواز کی آندی اے جبریل جلدی جا میرے نبی نو کہہ دے رونا بند کر دے محبوبا اگے میرا تے تیرا محبوب تے محب دا معاملہ سی ہن تیری زہرا آ گئی اے چپ کر جا زارا نو بھی چپ کرا لے میں تیرا رب تیرے نال وعدہ کرنا وا قیامت والے دن میں اویں ہی کراں گا جویں زارا بتول راضی ہوے گی